میاں صاحب کیا خوب فرماتے ہیں، دکھیے دی گل دکھیا جان سکھیے نو کی خبراں ٹر گئے نے محبوب جنان دے پھر روندے تک قبراں۔ میاں صاحب نے کسی روتے ہوئے کے دیکھا تو کیا خوب لکھتے ہیں، نہ رو چلیا موت دا سن کے تے نہ روڑ اکھیاں چوں پانی ٹر گئے نبی محمد سرور من تقدیر ربانی۔ چٹی چادر امڑا والی تے داغ نہ لاویں جڑیا متا روز حشر دے آکھے ربا اے کی بنیا۔ ٹر جانے سب رنگ رنگیلے تے کسے نہیں ایتھے رہنا یار بنا لے حسنین دا نانا تے کم جس نے اونا۔ بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی پر اس ویلے دا کوئی نہیں بیلی جد جاسی جان اکیلی۔ ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کر دینا، شکریہ، ملتے ہیں اگلی ویڈیو۔